اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 13واں سپارہ اور پنجواں تے چھیواں رکوع دوئے چھوٹے نیں تے اسی اکٹھے ہی کر لاں گے۔ ولما، اور جس وقت، فصلت العیر، روانہ ہویا قافلہ مصر توں، قال ابوہم، ادھر کنعان وچ جیہڑے حضرت یعقوب ہے، انہاں دے ابو یعنی کہ باپ، انی، بے شک میں، لا اجد، محسوس کرنا پیا، ریح، خوشبو، میں جیہڑا نا سنگھ رہیا خوشبو، یوسف، یوسف دی۔ یعنی جے ادھروں مصر توں قافلہ روانہ ہوندا ہے اور ادھر کنعان وچ جیہڑے حضرت یعقوب ہن، انہاں فرماندے نیں کہ میں حضرت یوسف دی خوشبو سنگھنا آ پیا، مینوں خوشبو آندی۔ لولا، اگر تسی نہ، ان تفندون، تسی نہ مینوں بیوقوف خیال کرو، یعنی تسی مینوں ایہہ نہ سمجھو کہ میں بھولا آں یا بیوقوف ہاں۔ میں محسوس کرنا آ پیا کہ مینوں یوسف دی خوشبو آندی ہے پئی۔ یعنی انہاں دی قمیض بھیجی گئی۔ اس وقت حضرت یعقوب کنعان وچ بیٹھے تے اتھوں انہاں نوں خوشبو آ گئی۔ اللہ تعالیٰ نے اتنیاں طاقتاں دتیاں نیں اپنے نبیاں نوں۔ قالوا تاللہ، گھر آلیاں آکھیا، بخدا، انک، بے شک تسی، لفی ضلالک القدیم، اپنی پرانی محبت وچ مبتلا ہو، اس وجہ نال تہانوں جیہڑا نا ہر پاسوں یوسف دا ہی نظر آندا ہے۔ لما، پھر جس وقت، ان جاء البشیر، آ پہنچیا خوشخبری سنانے والا، القاہ علی وجہہ، اس نے پیرہن جیہڑا آ نا، جیہڑا قمیض ہے آپ دی، حضرت یوسف علیہ السلام دی، تے اوہ آپ دے چہرے مبارک تے ڈال دتی۔ فارتد بصیرا، تے فوراً بینا ہو گیا، یعنی انہاں دی بصارت لوٹ آئی، بینائی لوٹ آئی۔ قال الم، تے آپ نا خوشی وچ فرماندے نیں، قال الم، کیا نہیں، اقل لکم، تہانوں میں آکھیا نہیں کردا آ، انی، بے شک میں، اعلم، جاننا آ، من اللہ، اللہ دی طرفوں، ما لا تعلمون، جو تسی نہیں جاندے۔ یعنی آہدے نیں کہ میں تہانوں آکھدا نہیں آ، اللہ تعالیٰ نے جو مینوں علم دتا ہے، اوہ تسی نہیں جاندے۔ قالوا، تے بیٹیاں نے عرض کیتی، یا ابانا، اے ساڈے والد محترم، استغفر لنا، بخشش منگو، دعا منگو، ذنوبنا، ساڈیاں گناہاں واسطے، انا کنا خاطئین، بے شک اسی قصوروار ہیں۔ آہدے نیں کہ ہن جیہڑا ساڈے کولوں غلطی ہوئی ہے، قصور ہویا جیہڑا حضرت یوسف علیہ السلام دے معاملے چ، تسی اپنے رب اگے ساڈے واسطے دعا منگو کہ اللہ تعالیٰ دی ذات سانوں بخش دے۔ قال، فرمایا، سوف استغفر، آہدے نیں عنقریب میں مغفرت طلب کراں گا، لکم، تہاڈے واسطے، ربی، اپنے رب کولوں، کہ میں تہاڈے گناہاں دی معافی منگاں گا۔ انہ، بے شک، ہو الغفور الرحیم، بے شک اوہ غفور ہے اور رحیم ہے، یعنی بخشنے والا ہے اور رحم کرنے والا ہے۔ فلما، پھر جس وقت، دخلوا علی یوسف، جس ویلے سارے جیہڑا روبرو ہوئے، سامنے آئے حضرت یوسف علیہ السلام دے، آویٰ الیہ، آپ نے جگہ دتی انہاں نوں، یعنی حضرت یوسف علیہ السلام نے جگہ دتی ابویہ، اپنے والدین نوں اپنے کول۔ وقال ادخلوا، اور انہاں نے آکھیا، داخل ہو جاؤ، مصر، مصر وچ، ان شاء اللہ آمنین، اگر اللہ نے چاہیا تو تسی خیر و عافیت نال اتھے رہو گے۔ ورفع، اور اوپر بٹھایا، ابویہ، اپنے والدین نوں، یعنی جس وقت شاہی دربار وچ پہنچے نا، پہلے جس وقت انہاں کول پہنچے حضرت یوسف علیہ السلام دے کول، تے انہاں نے اپنے نال انہاں نوں جگہ دتی۔ تے پھر جس وقت شاہی دربار وچ داخل ہوئے تے اپنے والدین نوں، ابویہ، اپنے والدین نوں، علی العرش، تخت تے، یعنی اپنے تخت تے اپنے نال انہاں نوں، اپنے والدین نوں بٹھایا۔ وخروا لہ سجدا، اور گر پئے انہاں واسطے سجدہ کردے۔ انہاں دے جیہڑے سارے بھرا آئے، اوہ سجدے چ گر گئے۔ اس وقت سجدہ تعظیمی، جیہڑا احترام والا سجدہ، جیہڑا پہلے جائز سی، ہن تعظیمی سجدہ وی جائز نہیں۔ ایہہ منظر دیکھ کے نا تے یوسف علیہ السلام نے کہیا، قال یا ابت، اے میرے والد بزرگوار، ہذا، ایہہ، تأویل، تعبیر ہے، رؤیای، میرے خواب دی، من قبل، جیہڑا میں پہلے عرصہ ہویا دیکھیا آ، قد جعلہا ربی حقا، بے شک میرے پروردگار نے، میرے رب نے ایہنوں سچ کر دکھایا۔ حضرت یوسف علیہ السلام نے جس وقت دیکھیا نا منظر کہ انہاں دے بھرا سجدے چ گر گئے تے انہاں دے باپ اور ماں انہاں دے کول بہہ گئے، تے آہدے جس وقت سجدے چ گرے تے آہدے کہ ایہہ میرے اس خواب دی تعبیر ہے جیہڑا میں بہت عرصہ پہلے دیکھیا ہے۔ میرے والدین نے وی سجدہ کیتا تے بھائیاں نے وی سجدہ کیتا، کیونکہ ایہہ تعظیمی سجدہ سی۔ تو مراد ایہہ نہیں کہ ضروری نہیں کہ اوہ انہاں نے سجدہ کیتا، مطلب آپ دے سامنے جھکے، جھکنے نوں آکھدے نیں سجدہ۔ لیکن بعض علماء آکھدے نیں کہ اس توں مراد پیشانی جیہڑا زمین تے رکھنا ہے۔ دوئے چیزاں درست ہو سکدیاں نیں، کیونکہ اس صورت وچ وی سجدہ انہاں نے کیتا تاں وی تعظیمی سجدہ آیا، تاں پہلے جائز سی۔ تے اگر اوہ جھکے نیں تے پھر جھکنے دا وی، اوہ وی تعظیم واسطے سی، یعنی آپ دے سامنے۔ ایہدے وچ اختلاف ہے کہ اوہ جھکے نیں یا سجدہ کیتا نے، سجدہ کیتا نے یا جھکے نیں، دوواں صورتاں وچ جیہڑا اوہ اس وقت کیونکہ اوہ جائز سی۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا کہ اوہ خواب جیہڑا میں دیکھیا ہے، یعنی خواب بچپن وچ جیہڑا دیکھیا ہے، یعنی 11 ستارے تے چند اور سورج مینوں سجدہ کردے نیں۔ فیر خواب دی تعبیر اے، یعنی چند سورج جیہڑا والدین تے 11 بھرا جیہڑے ستارے، اوہناں نے آکھدے نیں کہ ایہہ میرے اس خواب دی تعبیر اے جیہڑا میں پہلے دیکھیا اے، اور میرے رب نے اس خواب نوں جیہڑا نا اوہ سچا کر دکھایا۔ وقد أحسن، بڑا کرم فرمایا، بی، میرے نال، یعنی میرے تے بڑا کرم فرمایا میرے رب نے۔ إذ، جس وقت، أخرجني، اس نے مینوں کڈھیا، من السجن، قید خانے چوں، وجاء بكم، اور لے آیا تہانوں، من البدو، صحرا توں، من بعد أن نزغ الشيطان، اس توں بعد کہ شیطان نے ساڈے دلاں وچ ناچاکی پا دتی اے، بيني وبين إخوتي، میرے تے میرے بھائیاں دے درمیان وی جیہڑا نا آپس وچ دلاں وچ جیہڑا اوہ دشمنی تے ناچاکی، نفرت پیدا کر دتی اے۔ لیکن فیر اللہ تعالیٰ دا اتنا کرم ہویا کہ اللہ تعالیٰ نے ساڈی اس ناچاکی نوں دور کیتا اے۔ إن، بے شک، ربي، میرا رب، لطيف لما يشاء، نہایت لطف و کرم فرمانے والا اے۔ اللہ تعالیٰ کرم کرنے والا اے، جیہدے واسطے چاہندا اے، یعنی جیہدے تے چاہندا اے اللہ دی ذات کرم کردا اے۔ إنه، بے شک، هو العليم الحكيم، اور یقیناً سب کجھ جاننے والا وی اے، بڑا دانا اے۔ رب قد آتيتني، اے میرے رب، توں مینوں عطا کیتی اے، من الملك، بادشاہت، یعنی جیہڑا اقتدار عطا کیتا اے، وعلمتني، اور توں مینوں سکھایا، من تأويل، انجام، الأحاديث، گلاں دا، یعنی خواباں دی تعبیر سکھائی اے۔ فاطر السماوات والأرض، اے توں آسماناں تے زمیناں نوں بنانے والے، أنت وليي، توں ہی میرا کارساز، في الدنيا، دنیا وچ، والآخرة، اور آخرت وچ۔ توفني، اور مینوں وفات دے، مسلما، اس حالت وچ کہ میں مسلمان ہواں۔ ألحقني، اور مینوں ملا دے، بالصالحين، نیک بندیاں نال۔ اتھے اتنے خوبصورت انداز وچ منظر کشی کیتی گئی اے کہ کس نال اللہ تعالیٰ نے پیارے بندے نوں، حضرت یوسف علیہ السلام نوں مشکلات وچ، آزمائشاں وچ ہر طرح جیہڑا اوہ گزار کے تے کس نال اللہ تعالیٰ نے اپنے والدین نال، اپنے بھراواں نال ملا دتا اور اللہ تعالیٰ نے مصر وچ اوہناں نوں اقتدار بخشیا، اوہناں نے نبوت وی دتی، علم وی دتا، عزت دتی اللہ تعالیٰ نے۔ تے آکھدے نیں، بے شک یا اللہ، توں جیہڑا زمین آسمان نوں بنانے والا نا، توں ہی کارساز ایں، توں ہی سب کجھ ایں، دنیا وچ، آخرت وچ، اور مینوں اس حال وچ موت دئیں کہ میں مسلمان ہوواں۔ اور کتنی وڈی جیہڑی اے ایہہ سعادت اے کہ بندہ نیک بندیاں وچ ہووے، کہ نا حضرت یوسف علیہ السلام جیہڑے نبی نیں، دعا کردے نیں کہ یا اللہ مینوں نیک بندیاں نال ملا دئیں۔ ذلك، ایہہ قصہ، یعنی ایہہ جیہڑیاں گلاں تہانوں دسیاں گئیاں، من أنباء، خبراں وچوں، الغيب، غیب دی، نوحيه، اسیں وحی کیتی اے، إليك، تہاڈی طرف۔ قصہ اے نا جیہڑا تہانوں حضرت یوسف علیہ السلام دے بارے سارا دسیا گیا، ایہہ غیب دیاں خبراں چوں اے۔ ایہہ اسیں تہانوں وحی کر کے دسیا، تسیں ایہنوں نہیں او جاندے۔ وما كنت، اور نہیں ہے او تسیں، لديهم، اوہناں دے کول، إذ، جس وقت، أجمعوا، جمع ہو گئے، متفق ہو گئے، أمرهم، اس گل تے، وهم يمكرون، اور اس حالت وچ کہ اوہ مکر و فریب کردے، سازش کردے۔ یعنی جس وقت حضرت یوسف علیہ السلام دے خلاف اوہناں سازش کیتی، مکر و فریب کیتا، تسیں تے اوہناں کول نہیں او، تہانوں تے نہیں پتہ، اسیں تہانوں آگاہ کرنا۔ وما، اور نہیں، أكثر الناس، اکثر لوگ، زیادہ تر لوگ، ولو حرصت، تسیں جتنا وی چاہو، جتنی شدید خواہش کرو، جتنی مرضی کوشش کرو، لیکن اکثر لوگ جیہڑا بمؤمنين، اوہ ایمان نہیں لے کے آؤندے۔ اکثریت، یعنی تسیں تے بہت چاہندے او، کوشش ہوندی اے، تسیں ہر طریقے نال سمجھاندے او، دعا گو، لیکن اکثر لوگ جیہڑا اے اوہ ایمان نہیں لے کے آون ڈئے، کیونکہ اوہ ایمان لیاونا چاہندے نہیں، اوہ سدھے راستے دی تلاش وچ ہی نہیں، اوہناں دے دل وچ طلب ہی نہیں۔ تے اس وچ اللہ تعالیٰ فرماندے نیں کہ بے شک ایہہ قصہ جیہڑا اے نبوت دی دلیل اے، کیونکہ اللہ تعالیٰ نے تہانوں جیہڑا اپنے وحی دے ذریعے ساریاں گلاں دسیاں، تسیں تاں اس نوں پہلے نہیں او جاندے۔ تے ایہہ وی اس گل دی دلیل اے کہ بے شک تسیں اللہ دے نبی او، اللہ دے رسول او، اللہ نے تہانوں رسالت نال جیہڑا مبعوث فرمایا، اپنی رسالت تہانوں دتی اے۔ اللہ تعالیٰ فرماندے، وما تسألهم، اور تسیں نہیں او طلب کردے انہاں کولوں، عليه، اس تے، من أجر، کوئی اجر۔ یعنی جیہڑا تسیں تبلیغ کردے او، جیہڑا تسیں انہاں نوں سمجھاندے او، جیہڑا تسیں انہاں دے واسطے فکرمند ہوندے او، کوششاں کردے او، تسیں انہاں کولوں کوئی اجر یا کوئی فیس یا کوئی چندہ تے نہیں او منگدے۔ إن هو إلا ذكر للعالمين، نہیں ہے مگر صرف اور صرف نصیحت ساریاں جہاناں واسطے۔ یعنی تہاڈا ایہہ قرآن پاک نصیحت اے اور تسیں صرف ایہہ نصیحت ہی انہاں نوں کردے او، انہاں نوں سمجھاندے او، انہاں دی بھلائی واسطے۔ وكأين، نشانیاں، من آية، اور کتنی بے شمار نشانیاں، في السماوات، جیہڑیاں آسماناں وچ، والأرض، اور زمین وچ، يمرون، گزردے، عليها، انہاں تے، صبح و شام، وهم عنها معرضون، لیکن اوہ انہاں توں روگردانی نہیں کردے۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ اگر زمین آسمان وچ غور و فکر کرن تے ہر اک چیز وچ کتنیاں نشانیاں، صبح شام انہاں چیزاں گزردے وی رہندے وی، دیکھدے وی، لیکن روگردانی کردے نیں، انہاں دی طرف توجہ نہیں دیندے۔ وما يؤمن، اور اللہ فرماندے نہیں ایمان لے کے آؤنا۔ أكثرهم، انہاں وچوں اکثر، بالله، اللہ تعالیٰ تے، إلا، سوائے، وهم مشركون، اس حالت وچ کہ اوہ شرک کرنے والے ہون۔ یعنی اکثر جیہڑے مشرک ہن، اوہ ایمان نہیں لے کے آون لگے اللہ تے۔ أفأمنوا، کیا اوہ بے غم ہو گئے؟ أن تأتيهم، کہ آ جائے انہاں تے، غاشية، چھا جانے والا، من عذاب الله، اللہ تعالیٰ دا عذاب، أو تأتيهم الساعة، یا آ جائے انہاں تے قیامت، بغتة، اچانک، وهم لا يشعرون، اور انہاں نوں اس دی آمد دا پتہ ہی نہ لگے۔ اللہ تعالیٰ دی ذات فرماندے، جیہڑے مشرک ہن نا، ایہہ کدے وی اللہ تعالیٰ تے ایمان نہیں لے کے آون لگے۔ اکثر جیہڑے لوک ہن، جیہڑے شرک کرنے والے۔ اللہ تعالیٰ فرماندے نیں کہ انہاں جتنا مرضی سمجھا لو، ڈرا لو، تے کیا ایہہ بے غم ہو گئے ہن، امن وچ آ گئے ہن، انہاں دا ڈر ختم ہو گیا کہ اللہ کسے وقت وی انہاں تے عذاب لیا سکدے نیں، اچانک قیامت آ جائے، سمجھ ہی نہ آوے، اوہدی آمد دا پتہ ہی نہ ہووے۔ قل هذه، تسی فرما دیو، ایہہ ہی، سبيلي، میرا راستہ ہے، أدعو إلى الله، میں تے تہانوں بلانا آں، دعوت دینا آں اللہ دی طرف، على بصيرة، واضح دلیل نال، أنا ومن اتبعني، میں وی تے اور جیہڑا جیہڑا میری پیروی کردا ہے، بھئی میں وی تہانوں اسے دلیل دی طرف، واضح دلیل دی طرف بلانا آں، اور جیہڑا جیہڑا میرے پچھے چلنے والا ہے، اوہ وی قرآن پاک دے ذریعے واضح دلیل۔ وسبحان الله، اور اللہ تعالیٰ ہر عیب توں پاک ہے۔ وما أنا من المشركين، اور میں نہیں مشرکاں وچوں، یعنی میں مشرکاں وچوں نہیں ہے۔ تے میں تہانوں سدھے راستے دی طرف بلانا آں، اور جیہڑا جیہڑا میرے پچھے چلدا ہے اوہ وی۔ تے اللہ تعالیٰ دی ذات نوں تہاڈے کسے عمل دی کوئی ضرورت نہیں۔ اللہ ہر عیب، ہر کمزوری توں پاک ہے، تے اوہدا کوئی شریک نہیں۔ میں نہیں ہاں جیہڑا نا مشرکاں وچ۔ یعنی اوہ آکھدے نا کافر، تسی ساڈے بتاں نوں برا بھلا نہ آکھو تے اسی وی تہاڈی گل من لینے، تے آکھدے نہیں کہ میں تاں کدے وی نہیں ہو سکدا انہاں وچ۔ وما، اور نہیں اسی، أرسلنا، کہ رسول بنا کے بھیجے، من قبلك، تہاڈے توں پہلے۔ یعنی اللہ فرماندے، اسی نہیں رسول بنا کے بھیجے تہاڈے پہلے، یعنی جس وقت وی اسی رسول بھیجے ہن تہاڈے توں پہلے، إلا رجالا، مگر مرد، اوہ مرد ہی ہوئے، نوحي إليهم، انہاں دی طرف وحی بھیجی جاندی ہے، من أهل القرى، انہاں دے ذریعے وحی بھیجی جاندی ہے جیہڑے بستی والے۔ اللہ تعالیٰ جس وی قوم وچ رسول بھیجدے نیں تے اس قوم وچوں ہی اللہ تعالیٰ دی ذات رسول بھیجدے نیں، انہاں رسولاں دی طرف وحی بھیجدے نیں، اس وحی دے ذریعے فیر اوہ بستی والیاں نوں ڈراندے نیں۔ أفلم يسيروا، اللہ فرماندے نیں کہ جیہڑے منکر ہن، جیہڑے انکار کرنے والے، سیر و سیاحت نہیں کردے، في الأرض، زمین وچ اگاں پچھاں نہیں جاندے، سفر نہیں کردے، دیکھدے نہیں؟ فينظروا، تاکہ دیکھن، كيف كان، ہویا، عاقبة، انجام، الذين، انہاں دا، من قبلهم، جیہڑے انہاں توں پہلے، ولدار الآخرة، اور آخرت دا گھر، خير للذين اتقوا، انہاں واسطے جیہڑے تقویٰ اختیار کرنے والے نیں، انہاں واسطے بہتر۔ أفلا تعقلون، کیا تسی سندے نہیں ہو، سمجھدے نہیں ہو؟ پہلے کتنیاں بستیاں تباہ و برباد ہوئیاں نیں، ایہہ سارے چلدے پھردے انہاں دے کھنڈرات نوں دیکھدے نیں، جیہڑیاں اگے پچھے انہاں دیاں نشانیاں نوں کہ کس طرح اللہ تعالیٰ انہاں نوں تباہ و برباد کیتا، تے ایہہ نہیں عقل رکھدے، ایہہ تقویٰ اختیار نہیں کردے، انہاں نوں ڈر نہیں لگدا۔ حتى، جس وقت نصیحت کردے کردے، إذا استيأس الرسل، مایوس ہو گئے رسول، یعنی کہ انہاں دے ایمان لے آونے توں، وظنوا، اور گمان کرن لگ پئے، أنهم قد كذبوا، منکرین ہے، اوہ ایہہ گمان کرن لگ گئے کہ انہاں نال جھوٹ بولیا گیا۔ جاءهم، آ گئی انہاں کول، نصرنا، ساڈی مدد۔ اللہ تعالیٰ فرماندے، جس وقت وی بستی دی طرف بھیجے رسول، تے جس وقت اوہ انہاں نوں نصیحت کردے رہے، لیکن منکر ہن، جیہڑے کافر ہن، اوہ ایمان نہیں لے کے آئے، تے آونے دے کوئی آثار نظر نہیں آندے۔ تے جیہڑے منکرین ہن نا، اوہ وی ایہہ سمجھ بیٹھے کہ اتنا عرصہ ہو گیا سانوں عذاب توں ڈراندے نیں پئے، تے نہیں آیا تے کوئی نہیں آونا عذاب۔ فیر اللہ فرماندے، فیر اسی بھیجیا، نجي، اور اسی بچا لیا، من نشاء، عذاب توں جنہوں چاہیا، یعنی جیہڑے ایمان والے رسولاں نال جیہڑے ایمان لے کے، انہاں نوں بچا لیا، یعنی اللہ فرماندے جنہوں چاہیا، یعنی ایمان والیاں نوں بچا لیا۔ ولا يرد بأسنا، تے اللہ فرماندے نہیں ٹالیا جا سکدا عذاب ساڈا، عن القوم المجرمين، جیہڑی مجرم پیشہ قوم ہے نا، اوہدے توں۔ جس ویلے اک واری عذاب دا فیصلہ ہو گیا تے فیر اک لمحہ وی اگاں پچھاں نہیں، نہ ہی ٹالیا جا سکدا۔ لقد كان في قصصهم، بلا شبہ جیہڑیاں پہلے قوماں گزر چکیاں نیں، انہاں دے عروج اور زوال، جیہڑیاں انہاں ترقیاں کیتیاں تے جنہاں اوہ تباہ و برباد ہو گئے، انہاں ساریاں داستاناں وچ عبرة، درس عبرت ہے، عبرت ہے، لأولي الألباب، سمجھداراں واسطے، ڈرنے والیاں واسطے عبرت ہے۔ ما كان حديثا يفترى، اور نہیں ایہہ جیہڑی ایہہ قرآن ایسی کتاب کہ جیہڑی ایسے توں نہیں گھڑ لئی گئی ہو۔ ولكن تصديق الذي، بلکہ ایہہ تے تصدیق کردی ہے اوہدی جیہڑی بين يديه، اس توں پہلے نازل ہوئی ہے، وتفصيل، اور تفصیل ہے، كل شيء، ہر چیز دی، وهدى، اور سراپا ہدایت ہے، ورحمة لقوم يؤمنون، اور رحمت ہے اس قوم واسطے جیہڑی ایمان لے کے آندے۔ یعنی کافر نہیں نا مندے کہ ایہہ قرآن پاک جیہڑا اوہ اللہ تعالیٰ دی کتاب ہے۔ اللہ فرماندے، قرآن پاک ایسی چیز نہیں کہ جیہڑی اپنے کولوں بنا لئی گئی ہووے، بلکہ ایہہ تے دوسریاں کتاباں دی وی تصدیق کردی ہے اور ایہدے وچ ہر چیز دی تفصیل ہے اور سراپا رحمت اور ہدایت ہے۔ تے جیہڑیاں پہلے ایہدے وچ قصے بیان کیتے گئے، انہاں وچ صاحب علم واسطے، ہر طرح دے جیہڑے بندے نیں انہاں واسطے نصیحتاں ہن، عقل و دانش رکھن والیاں واسطے بڑیاں بڑیاں نصیحتاں ہن، جیہڑے ڈرنے والے، جنہاں دے دل وچ ڈر ہے، انہاں واسطے عبرت ہے۔ تے اللہ تعالیٰ صرف سانوں سمجھ دی توفیق عطا فرمائے اور عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔ لکیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔